امام زین العابدین جدو یزید دے دربار چ پہنچے نا، اس ویلے یزید اس طرح کر کے چھڑی لہرا رہا سی۔ امام حسین دا سر اقدس جدو یزید دے دربار چ پیش کیتا گیا نا، تھال وچ رکھ کے تے امام حسین دے ہونٹاں تے یزید نے زور نال چھڑی ماری۔ حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے نہ مارو ظالما، انہاں ہونٹاں نوں میں نبی نوں چوم دیاں ویکھے۔ کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیتا۔ فرمایا صحابی دا ادب کرنا تے او دا کردا ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پلے ہے۔ امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے یزید دے سامنے آئے۔ یزید کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا۔ فرمایا کیوں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھالے چ میں تخت تے بیٹھا اور ویکھ میری فتح دے نکارے تے ڈھول پہ وجدے نہیں۔ نوجوانوں جدو کوفے دا بازار آیا نا تے قافلہ جا رہا، لوگ کوٹھیاں تے چڑھ گئے۔ یزید نے کوفے چ اعلان کرایا کہ آ دیکھو میری حکومت دے معاذ اللہ باغی آ رہے نے، جیڑا میری حکومت نہ بغاوت کرے گا مودے نال آ سلوک کرا گا۔ کوٹھیاں تے چڑھ کے انہاں نوں ویکھو، انہیں اے نہیں لوگاں نوں دسیا کہ رسول اللہ دیاں دھیاں آ رہیاں، اے رسول اللہ دے نواسے آ رہے، نہیں، انہیں اعلان کرایا کہ میری حکومت دے باغی آ رہے۔ لوگ کوٹھیاں تے چڑھے نا، سیدہ زینب اپنے پردے دی حفاظت کر کے کوفے دی اس گلی چ جا رہی ہاں۔ جدو کوفے دے وچ مولا علی آئے سن نا تے سیدہ زینب اپنے بابا نہ شہزادی بن کے گزری سی۔ اج اوہی گلی ہے جتھے درس قرآن دیندی سی سیدہ زینب، اج اوہی کوفے دی گلی ہے کہ سیدہ زینب اتھوں قیدن بن کے پیاں گزر دیاں نے۔ اچانک ایک گھر چوں ایک مائی وڈیری نکلی تے آ کے سیدہ زینب دے سامنے انہیں 2 سکی روٹی دے ٹکر پیش کیتے تے کہنے لگی بیٹی تو پردیسن لگنی ہے، قیدن لگنی ہے، بھوکھی بھی لگنی ہے، روٹی کھا لے۔ شرک والے ہو اے او زینب ہے جڑی اس شوہر دی بیوی ہے جدا نام عبداللہ بن جعفر ہے، جڑا مدینے دا سب تو امیر تاجر ہے۔ اے او زینب ہے جڑی اتنی مدینے چ امیر ہے کہ جد بوئے تے ہر ویلے منگتیاں دیاں قطاراں لگیاں رہدیاں نے۔ پر اج پردیساں چ سکی روٹی دے ٹکر جدو مائی نے پیش کیتے نا تے سیدہ زینب دی اکھ چ اتھرو آ گئے تے رو کے روٹی ہٹا کے فرما دیاں نے اماں اسی کوئی منگن والے ہاں، اسی تے ونڈن والے ہاں، اسی تے ونڈن والے ہاں۔ مائی بڑی حیرت نہ ویکھ کے کہنے لگی ندھیے تو کون ہے؟ سیدہ زینب فرما دیا نے اماں قیدیاں کو برادریاں پوچھ کے قید تے نہیں نہ کرے گا، اماں قیدیاں دی برادریاں تے نہیں نہ پوچھی دیا۔ مائی کہنے لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی، میں نے تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو آئی ہے۔ اتنے مہینے بعد اج پردیساں چ جدوں ماں دا نام سنیا تے سیدہ زینب تڑپ گئیاں، اونٹ تو اتر کے تے کوفے دی گلی چ مائی دے نال ہی بیٹھ گئیاں تے مائی دے قریب ہو کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نے کیویں جاننی ہے، کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جدو جوان سا مدینے بسدی رہی ہوں، میں سیدہ فاطمہ دے برتن دھوندی رہی ہوں، میں نبی دی بیٹی شہزادی دے برتن دھوندی رہی ہوں، نو کرانی رہی ہوں۔ فرما دیا نے اماں انہاں بیلیاں دی کوئی گل سناؤ دے۔ مائی کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤں، سیدہ زہرا فرمان لگیاں بی بی کیڑے علاقے دی رہن والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں۔ میں عرض کی دی سیدہ روندیاں کیوں ہوں؟ فرما دیا بی بی روز دیاں گلاں نے۔ فرما دیا نے سیدہ زہرا فرمان لگیاں بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دی گلیاں چ قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں قیدیاں نوں پانی پلا دیویں، انہاں نوں پیاس لگی ہوے گی، انہاں نوں کھانا کھلا دیویں، بھوک لگی ہوے گی۔ بھائی کہن لگی ہے جب ویلا گزر گیا اج میں بیڑے جب بیٹھی ساں اعلان سنیا قیدی پہ گزر دینے، مینوں نبی دی بیٹی زہرا دی گلی یاد آئی، میں گھر جوے کہ کھانا کوئی نہیں، سکی روٹی دے ٹکر ہی لے آئی ہوں، سیدہ زینب روئی جا رہی ہوں۔ فرمان لگی اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سنا دے۔ مائی کہن لگی بیٹی کی دساؤ، ادو سیدہ زہرا دی ایک بیٹی زینب سی منوں لوریاں دیندی رہی ہوں، سیدہ زینب دی چیخ نکل گئی۔ مائی کہن لگی بیٹی رونی کیوں ہے؟ رو کے فرمان لگی اماں میرے چوہاں میں فاطمہ دی خوشبوئاں نہیں آندیاں، میں زہرا دی بیٹی اوہی زینب۔
مائی چیخ مار کے رون لگ پئی کہن لگی وے نیلی چھت والے آؤ کیڑے بیلے وخائے نہیں جنہ نبی دیاں دھیاں دے کدے بازاراں چ لوگاں نام نہیں سن لے اے یزیدی نبی دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نہیں قدم پھڑ کے کہن لگی سیداؤں یہ کوفے والے بے وفائی کی دی ہے میں تے تیری ماں دی نوکرانی آؤ یہ کوفے والے نہیں با دعا کریں گی میرے بھی دعا کریں میں تیری ماں دی نوکرانی آؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کر دیا رباؤ اس مائی نے پردیساں جسانو اپنا پرونا بنایا ہے جدو میں شردہ میدان آوے انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ جڑے گئی کہ مائی دی روح پرواد کر گئی کہ ملک جنا تھی شرما کریں دے کہ رب کریں بڑے آیاں قیدی بن کے او شام نو چلی او علی دیاں جاوائیاں میری ملت نوجوانوں زمانے میں لاکھوں ستم ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پہ ہوئے وہ ایسے بھی کم ہوں گے کیڑا ظلم جڑا یزید نے نہیں کیتا کیڑا صبر جڑا حسینیہ نہیں کیتا نوجوانوں قافلہ کوفے چو گزریا اجازت ہوئے تے کہ گل سناوا میں صدقے بسم اللہ ایک یہودی جدہ نام سی یحییٰ اپنے مکان دی چھت تے بیٹھ کے نا تو رات دی تلاوت پیا کرے تو دی کرنا اچانک کسی دے قرآن پڑھن دی آواز ہے میں قرآن پڑھا تو انہوں لطف آوے کو قاری قرآن پڑھے تو انہوں لطف آوے تے جدو حسین پڑھے بولیا جے سبحان اللہ اے او حسین قرآن دا کاری ہے جڑا ماں دے حجرے چو بیٹھ کے قرآن دی تلاوت کر دے تلاوت سنن والے دے مدینہ دی گلیاں چو میلے لگ جاندے سے اس یہودی دے کرنا چا تلاوت قرآن دی آواز آئی تو تلاوت قرآن کیڑی آئے تو وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ اور یاد رکھے امام حسین کوئی ایک کی آیت نہیں پڑھی قرآن دی نیزے دی نوکتے نہیں ایک قافلہ گزر رہا سی تے ایک قاری قرآن پہ پڑھے انہیں سورہ کہف دی آیت پڑھی ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا انہیں آکھیا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے امام حسین نیزے تے بول پہ فرمان لگے ٹھیک ہے اصحاب کہف دا قصہ بھی بڑا عجیب ہے پر حسین دا قصہ انہوں نے بہت عجیب ہے انہیں بول کے آکھیا حسین تیرا قصہ کیویں عجیب ہے فرمایا اتے 309 سال سو کے پھر زندہ ہو گئے آپ نے فرمایا پھر میرا قصہ ویک میں نیزے دن لوگ تو چڑھ کے پیا بولنا ہوں میرا قصہ صحابہ کہف نال بہت عجیب ہے وہ یہودی نے قرآن سنیا نا تے دیکھا او دی چھت دے برابر ایک سر پہ جاوے تو سر قرآن پڑھے انہیں توڑ کے جدو بنیرے تو نیچے بیکھیا تو دے پاؤں تھلے زمین نکل گئی کہ جڑا سر قرآن پہ پڑھ دے نا او دے نیچے دھاڑی کوئی نہیں وہ سیڑھیاں اتر کے گلی چاہے تھے امام زین العابدین دے سامنے ہاتھ جوڑ کے وہ یحییٰ یہودی کہہ لگا سونیا اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جاندہ ہے آپ نے فرمایا جب تعارف پوچھنا ہے تے کدے مدینے والا حسین ہوتا سی ان تے قیامت تک کربلا والا حسین بن کے آئے انہیں آکھیا او حسین او علی دا پتر او محمد دا دوترا فرمایا ہاں اے اوہی حسین ہے اختصار نال عرض کرام اس یحییٰ نے آکھیا جدن دوترا نیزے تے چڑھ کے قرآن پڑھ کے اپنی سچائی ثابت کر رہے ہیں ادھا نانا سچائی نبی ہے انہیں آکھیا سونیا انج کر تو میرا مرشد ہے میں تیرا مرید تے میں نے کلمہ نہیں محمد دا پڑھا جاندہ امام زین العابدین نے کلمہ پڑھایا وہ یحییٰ جڑا بزرگ یہودی سی ان نو مسلم ہو گیا کہنے لگا 2 گھڑیاں ٹھہرو میں نے 10 توڑے تو ظلم کیتا کنے میں آپ نے فرمایا یزید تے ابن زیاد تے ابن سعد شمر تے خولی ان سارے یزیدیاں ساڑے تو ظلم کیتا ہے انہیں آکھیا یہ ہور ایک نماز پڑھ کے حق ادا کر سکتا ہے تے میں کلمہ پڑھ کے حق نہیں ادا کر سکتا انہیں آکھیا سونیا جڑی گلی چپے گزر دیو ساری برادری میری ہے ذرا رکو نا انہیں اعلان کیتا ساری برادری دے نوجوان کٹھے ہوئے انہیں آکھیا میرے مرشد نے تے میرے مرشد تے یزیدیاں کیتا ظلم تے آؤ مرشدان دا بدلہ لئیے آؤ اپنے
مرشدہ دا بدلہ لئیے نوجوانوں دے سارے قبیلے والے آ گئے انہیں یہ تلواراں لے کے یزیدیاں تے حملہ کر دیتا ہوں کئی یزیدیاں نو باسل جہنم کر دیتا ہوں یا جڑا نو مسلم ہے او دے سینے دے تیر تے نیزے لگ گئے امام زین العابدین دے قدمہ چھڑ گیا کہن لگا سونے آؤ اپنے نانے نو یا کی سونے آؤ جتے کربلا والے 72 رکھنے ایک کوفے والا منو ہی رکھ لے آ جائے انہیں قدمہ کی روح نشار کر دی تھی تیرا ایمان کے اندر روح بھی جاندے کہن دی ہوئے گی لے سجنا اسم توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی یزید نے ملک شام خبر ملی کہ جڑے شہر چ گزرنے حملہ ہو جاندہ ہے انہیں آکھا شہراں چ نہ گزرو جنگلاں چ گزرو جنگلاں چ گزرو کتنے میری حکومت کے خلاف بغاوت نہ ہو جائے جنگل چ گزرے تے رات ہو گئی خولی یزیدی دا فوجی جنہیں امام حسین دا سر اتاریا سی اور ظالم کہنے لگا کہ آج دی رات حسین دا سر میں نو دے دیو جنگل دے قریب میرا گاؤں ہے نالے میں بچیاں نو میلاما تے نالے حسین دا سر لے جاما حفاظت ہو جائے گی اس سر لے کے جدو گھر پہنچیا تے ادھی رات دا ویلا سی وہ دے بیوی بچے ستے کتابہ چ لکھیا کہ انہیں دائم پہ دیکھا کہ حسین دا سر کتھے رکھا اس ظالم نے تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور وچ رکھ دیتا تے جا کے اندر لیٹ گیا اُتی بیوی بڑی تہجد گزارتے بڑی نیک اور اسی انہیں اٹھے تو انہیں ویکھیا کہ میں تے رات دور بجھا کے سوتی ساں تے تندور دے وچوں اگ دے شولے کیوں پہ نکل دینے وہ دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے اودی چیخ نکل گئی کیوں اے تندور چ شولے اگ دے نہیں پہ نکل دے حسین دے متھے دے نور دیاں لاٹاں پہ چمک دیا اس بی بی نے تندور چ ویکھیا کہ دنیا آباد ہے حضرت سیدہ زہرا پاک آئیاں نے امام حسین دا سر گودی چرا کے نہ تے ریت صاف کر دیا نالے متھا چم دیا تے رو کے فرما دیا نے انہاں دا برا ہوئے جنہ تیرے نال برا کیتا سونیا اما خدیجۃ الکبریٰ رو رہی ہیں حضرت بی بی مریم رو رہی ہیں بی بی توڑ کے کمرے چ گئی تے دیکھا دا شوہر خولی ستا ہے منہ تے زور نہ تھپڑ ماریا اٹھیا تے کہنے لگی بے لامتیاں کتھوں آئے ہیں انہیں آکھیا میں حکومت دے باغیاں نال معاذ اللہ جنگ کر کے آیا انہیں کہا لانتیا جنہوں تو باغی پہ کہنا او تے مسجد نبی دا نمازی ہے اٹھ کے کہنے لگا تو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے کہ حسین ہے کہنے لگی یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی ساں جب حج کر کے میں طواف وداع کرن واسطے کعبہ گئی تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چھڈ کے تے ایک نوجوان دے قدم چومی جاندے نے آکھیا لوگو حاجی تے حجر اسود چومدے نے تسی انہوں کیوں چومدے ہو تے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتہ ہے کون ہے میں آکھیا مینوں نہیں پتہ میں کوفے تو آئیاں تے انہاں آکھیا بی بی حجر اسود نو تے نبی نے ایک بار چومیا ہے اے او حسین ہے جنہوں نبی نے 8 سال چومیا انہیں آکھیا لانتیا دولت واسطے حسین نو قربان کر چھڑی آئی کہنے لگی حسین دی قدر وکھنی تے جا مکے تے مدینے ویکھ کہنے لگی تو سر اتارے نا کدے حسین دی زلف دے ایک وال اتار کے مدینے لے جاندو نا تے کہندا حسین دا وال ہے تے لوگا تینوں سونے تے تول کے حسین دا وال خرید لینا سی وی لانتیا جا مکے تے مدینے پوچھ حسین دی قدر کیے ایڈا ظلم کمایا ہی محمد دے دوتریاں تے ظلم چاہوے تیرا میرا رشتہ کوئی نہیں میں قیامت نو سیدہ زہرا نے منہ کیڑا بکھاواں گی او اپنی بی بی دے پیچھے دوڑیا تے کہنے لگا بچیاں دا خیال کر کے چلی ہیں انہیں آکھا تو نبی دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں انہیں جا کے جنگلاں چ ڈیرے لگائے کتابہ چ لکھیا اس عورت نو اس تو بعد کسی کدے ویکھیا نہیں انہیں کدھر جنگلاں چ جا کے حسین دے نام دیاں تسبیحاں پڑھ کے زندگی قربان کر چھوڑی نوجوانوں امام زین العابدین جدو یزید دے دربار چ پہنچے نا اس ویلے یزید اس طرح کر کے چھڑی لہرا رہا سی امام حسین دا سر اقدس جدو یزید دے دربار چ پیش کیتا گیا نا تھال وچ رکھ کے تے امام حسین دے ہونٹاں تے یزید نے زور نال چھڑی ماری حضور دے صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے نہ مارو ظالما نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیاں ویکھے کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیتا فرمایا صحابی دا ادب کرنا تے او دا کردا ہی نہیں جڑا محمد دی زبان دے چوسے لے کے پلے امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے یزید دے سامنے آئے
یزید کہنے لگا تسی ہار گئے تے میں جت گیا. فرمایا کیوں؟ کہنے لگا تیرے باپ دا سر تھا لے میں تخت تے بیٹھا اور ویکھ میری فتح تے نکارے تے ڈھول پہ وجدے نہیں. ادھر جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ. امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فروخت کیتا تے آپ یزید نو فرما دنے اے اذان جو تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے. یزید تو گل نہ بنی. کہنے لگا نانا تے تو آڈا ہی ہے. فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئے. کہنے لگا کیوں؟ آپ نے فرمایا جڑے نکارے تے ڈولاں تو تے مان پیا کرنا ہے نا تیرے نکارے تے کل بند ہو جانے. جڑے تخت تے مان کرنا تخت کل مٹ جانا ہی. ساڈے نانے دا نکارا او پیا وجدا ہی. ساڈے نانے دا نکارا کل بھی وجنا ہی. تے فرمایا جب تک مسجد دے مینار جو اذان دی آواز آندی رہے گی تو ہارے ہی رہے گا تے حسین جتیا ہی رہے گا. شہر اقبالیو آ جڑا تہاڈی مسجد دے مینار جو اذان دی آواز آ رہی ہے نا یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا. ہار دے اونے جنہ دا نسب و لین ہار جائے مقصد ہار جائے. جت دے اونے جنہ دا نسب و لین تے مقصد جت جائے. یزید دا مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا. آؤ آخری دو گلاں توجہ ہے. یہ واقعہ بڑا طویل سی میں تانوں کربلا دا نچوڑ سناون لگا. دروازہ کھڑکیا امام زین العابدین دا مدینہ طیبہ. آپ نے گھر بنایا. اج بھی مدینہ جاؤ رب سارے دے نصیبہ چ کرے. اج بھی مدینہ دے تھوڑا باہر جاؤ تے او گھر اج بھی موجود ہے جنہوں بیت الحزن کیا جاندے جتھے ساری زندگی امام زین العابدین نے کربلا نو یاد کر کر کے رو کے گزاری. امام زین العابدین دا دروازہ کھڑکیا. آپ نے فرمایا کون؟ آواز آئی حضور میں نو فلاں چیز چاہیے. آپ نے فرمایا جو چاہیے آ کے لے جا. وہ بندہ چیز لے کے ٹریا دروازے چ جا کے مڑ کے کہنے لگا زین العابدین لگدا تو مینوں پہچاندا نہیں. فرمایا پہچاننا. کہنے لگا کون آ؟ آپ نے فرمایا جدو 10 محرم نو کربلا دے میدان چ میرے ابو دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سا ہے. تو یزید دا فوجی ہے تو میرے باپ دا قاتل ہے. انہوں نے آکھیا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں پر میں تو تیرے بوئے جدو منگتا بن کے آیا تو میں نے کدے خالی بھیجیا ہی نہیں. سن کربلا والن دا پیغام. آپ نے فرمایا تو ہاڑے تے ساڑے چ آئی تے فرق ہے. فرمایا کربلا چ سی تیرے پرونے سا مدینے تو ساڑا پرونا ہے. جو اپنے وڈیاں کلو سکھیا سی تو کیتا سی تے جو اپنے وڈیاں کلو سکھیا میں کری جا رہا. ایک خلیفہ گزریا ولید بن عبد الملک بن مروان. انہیں امام زین العابدین نے ایک بار پھر قیدی بنا لیا. بیڑیاں ہاتھ کڑیاں تے قید وچ. امام زین العابدین جا شاگرد امام زہری وہ بھی قید وچ سی. انہیں آکھیا میرے مرشد دے پیر چ بیڑیاں تے مرشدو تہاڈیاں بیڑیاں کدے میرے پیراں چ ہونا. انج کر کے امام زین العابدین نے بیڑیاں تے ہاتھ کڑیاں ول ویکھیا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں. امام زہری نے حیران ہو کے ہاتھ جوڑے تے عرض کردہ سونے ہاں ایتھے تے توڑ دے لمحہ نہیں لگایا تے اوتھے کربلا چ بیڑیاں پا کے ٹریا سا تے ملک شام تک ٹر گیا سا اوتھے کیوں نہیں سن توڑیاں. سن زین العابدین دا جواب. آپ نے فرمایا زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے اوتھے او دی میری گل ہو رہی سی. اوتھے او دی تے ساڈی گل سی. او جڑی میں گل راز تو شروع کیتی سی سر دیوے راز نہ پنے ہو. جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں. جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں.